اللہ دی رحمت وسدی ہے۔ حدیث پاک دے اندر ہم دے صحابی رسول فرمیدن حضرت اسید بن حضیر شرح رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے صحابی ہیں۔ اکو نبی سونا، نبی دے یار سارے سونے، نبی پیارا، نبی دے یار سارے پیارے، میرے پیارے پیغمبر محمد الرسول اللہ اکو جا صلی اللہ اونچی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی دے صحابین، رحمت والے نبی دے غلامن حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ فرمایا ایک دیوار عشاء دی نماز ادا کریں دن، عشاء دی نماز ادا کرتے گھر دے اندر تشریف گن ویندن۔ فرمایا جی میں صحابی رسول گھر دے اندر گن تے لیکن گھر دے اندر اللہ دا قرآن لا تھا تے اپنے آپ کو آدھے یارا پتہ کیڑی رات قبر دے اندر آ وجے اللہ دا قرآن لا تھے تو اللہ دے قرآن دی تلاوت کیوں نہیں بھی کرے دا۔ اور میں اللہ دے قرآن دی تلاوت شروع کی دے حدیث پاک دے اندر ہم دے گھر دے اندر گھوڑا بدھا ہویا ہا جی میں قرآن دی تلاوت شروع کریں دے گھوڑا فرمایا کڈن لگ ویندے بدکن لگ ویندے اے صحابی رسول والقرآن دی تلاوت چھوڑ دیں گھوڑا بھی آرام کر ویندے آدھے والقرآن دی تلاوت کریں دا وال گھوڑا ڈران لگ ویندے آدھے میں رات گزر گئی ہے کہیں میرے قرآن پڑھتا ہمیں کہیں میرے قرآن چھوڑ لینا ہمیں چل دیا صبح دا ٹائم تھے حضور علیہ السلام دی خدمت دے اندر ویندے عرض کریں دے اللہ دے نبی معاملہ ایویں ہے میں قرآن پڑھدا ہم گھر دے اندر گھوڑا بدھا ہویا ہا اے ڈردا ہا اللہ دے نبی فرمیندے دیکھو پتہ نہیں یہ تھا اللہ دا قرآن پڑھی جائے اتھا اللہ دی رحمت وردی ہے تے اللہ دی رحمت والے فرشتے دا نزول اللہ دی رحمت والے فرشتے دا نزول تھی دے اللہ دی رحمت والے فرشتے اتر دن اللہ دا قرآن سن دن فرمایا تو قرآن پڑھ دا ہمیں فرشتے اتر دے ہن آج دنیا دار قرآن بے شک نہ سنن فرمایا تو قرآن پڑھ سے اللہ دی رحمت والے فرشتے اتر دے اللہ دا قرآن سن سن آکھو جا سبحان اللہ۔ قرآن بڑی عظمت والی کتاب ہے۔ ایک سارے بہت بڑے بزرگ گزرن امام احمد ابن حنبل سارے کو رحمت اللہ علیہ علماء کرام فرمیدن اے او مرد کلندر جن کو خواب تے نیندر دے اندر 92 مرتبہ اللہ دی زیارت نصیب تھی ہے۔ اب کچھ سبحان اللہ کیا تھے 92 مرتبہ خواب دے اندر نیندر دے اندر سنے اللہ دی زیارت نصیب تھئیے تو سو کتنا خوش نصیب انسان ہو سے جن کو اللہ دی زیارت نصیب پیتی دی ہو سے۔ ابا فوت تھی گئے، اممہ فوت تھی گئی ہے، بھائی فوت تھی گئے خواب دے اندر ابا تے اممہ اوکھے امدن وہ کتنا خوش نصیب لوگن جنہیں دی رات کو نیندر امدیوں سے آنکھ لگ دیوں سے فرمایا یا رات کو آنکھ لگ دیے اللہ سارے پردے ہٹاتے محمد الرسول اللہ دی زیارت نصیب فرما رہے ہیں۔ ایسے خوش نصیب لوگ اللہ دی دھرتی دے ہیں۔ فرمایا او کتنا خوش نصیب لوگ ہو سن جڑے رات کو سمدے ہو سن اللہ خواب دے اندر اپنا دیدار کرویندے ہو سن۔ امام احمد ابن حنبل سارے کو رحمت اللہ علیہ اکو جا فرمیندن خواب دے نیندر دے اندر اللہ دی زیارت نصیب تھی ہے تے عرض کریں دن اللہ میں کو کوئی وظیفہ نسوا عمل نسوا اللہ او میں وظیفہ عمل پڑھا تھوڑے قریب تھی ونیا تھوڑا قرب میں کو نصیب تھی ویا۔ اللہ فرمینے میرا بندہ میرے قرآن کو کثرت نال پڑھیا کر، میرے قرآن کو زیادہ پڑھیا کر، جتنا قرآن پڑھ سے اتنا میں اللہ دا قرب نصیب تھی سے، جتنا زیادہ قرآن پڑھ سے اتنا اللہ دے قریب تھی سے۔ قرآن پڑھنال بندہ اللہ دے قریب ہوں دے، اللہ دی رحمت دے قریب ہوں دے۔ قرآن نہ پڑھنال بندہ اللہ دی رحمت کو بھی دورے،
اللہ دے قرب کنوی دورے فرمایا جتنا زیادہ قرآن پڑھ سو اتنا زیادہ اللہ دے قریب تھی سو اللہ فرمے دے میرا بندہ میرے قرآن کو کثرت نال پڑھیا کر میرے قرآن کو زیادہ پڑھیا کر جتنا قرآن پڑھ سے اتنا میں اللہ دے قریب تھی سے عرض کریں دے اللہ قرآن کیویں پڑھا قرآن دا عالم بنا قرآن دا قاری بنا قرآن دا حافظ بنا اللہ قرآن کیویں پڑھا قرآن دا تلاوت کیویں کرا اللہ فرمے دے میرا بندہ اگر عالم بنتے قرآن پڑھے تاوی میں اللہ دا کلام قاری بنتے پڑھے تاوی میں اللہ دا کلام حافظ بنتے پڑھے تاوی میں اللہ دا کلام اگر دیکھتے پڑھے تاوی میں اللہ دا کلام جیویں قرآن پڑھ داوے سے اوے میں اللہ دا قرب نصیب تھی داوے سے جیویں قرآن پڑھ داوے سے اوے اللہ دی رحمت دے قریب تھی داوے سے میرا بھرا اللہ دے قرآن کو کثرت نال پڑھ اللہ دے قرآن کو زیادہ پڑھ اللہ دے قرآن دے نال عشق رکھ اللہ دے قرآن نال محبت رکھ تو اللہ دے قرآن نال محبت رکھے سے میرا اللہ تیرے نال محبت رکھے سے تو قرآن دے نال پیار رکھے سے میرا اللہ تیرے نال پیار کرے سے سارے ایک بہت بڑے بزرگ